تو برے کالک وان آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا، گناہاں تو برے کالک وان آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا، 12 مہینے جیڑے نہیں مسجد پڑھ دے، او وی پہ نے ویکھ لو نمازاں پڑھ دے، 12 مہینے جیڑے نہیں مسجد پڑھ دے، او وی پہ نے ویکھ لو نمازاں پڑھ دے، مسجداں دیاں رونقاں، مسجداں دیاں رونقاں وداع آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا، گناہاں تو برے کالک وان آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا، شیطاناں تائیں رب لائیاں ہاتھ کڑیاں، اسے نہیں نے ویکھ لو مسیتاں بھریاں، شیطاناں تائیں رب لائیاں ہاتھ کڑیاں، اسے لینے ویکھ لو مسیتاں بھریاں، اللہ نال اللہ نال اللہ نال یاریاں، اللہ نال یاریاں لوان آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا، گناہاں تو برے کالک وان آ گیا، نیکیاں کمال و رمضان آ گیا۔